سرائکی کے اندر چند اشعار جہاد کے عنوان پہ عرض کرنا چاہنا. شاعر دے کہ کیوں مسلم اج نقصان چھے, کیوں مسلم اج نقصان چھن, اے لگ دے قرب شیطان چھن. اٹھو کیفی اقصا دی خاطر حماس دے شیر میدان چھن. اٹھو کیفی اقصا دی خاطر حماس دے شیر میدان چھن. اور قابل توجہ پیغام شاعرہ دے پڑھو واقعہ سورہ فیل دے وچ, پڑھو واقعہ سورہ فیل دے وچ کیا پاور ہے ابابیل دے وچ. دیو بھیج سفر لبیک والے ککھ بچنا نہیں اسرائیل دے وچ. دیو بھیج سفر دوبارہ پڑھ دے جی کہہ صاحب دا حکم آگے سے کرم نوازی. شاعرہ دے کے پڑھو واقعہ سورہ فیل دے وچ, پڑھو واقعہ سورہ فیل دے وچ کیا پاور ہے ابابیل دے وچ. دیو بھیج سفر لبیک والے ککھ بچنا نہیں اسرائیل دے وچ. اور مزید پیغام سنو شاعرہ دے بد بخت ذلیل تو پچھ گنسوں اندے ہر میسائیل تو پچھ گنسوں. دیو بھیج سفر لبیک والے اسا خود رسیل تو پچھ گنسوں. دیو بھیج سفر لبیک والے اسا خود اسرائیل تو پچھ گنسوں. اور اس اسا لبیک والے کون؟ شاعرہ دے اسا آمنی سے نہ عام سمجھ لبیک اکھے سوں روک لکھا. اسا آمنی سے نہ عام سمجھ لبیک اکھے سوں روک لکھا. ساتھ خیر دا دھمکیاں نہ دے تو تیرے خیر جھلے سوں روک لکھا. سادے دین دے حرف نہ دے سکسے ای پہاڑے دے سوں روک لکھا. سادہ جذبہ رسوی فانک بھی میدان سجے سوں روک لکھا. اور لبیک والے ہن کون قابل توجہ شاعرہ دے تحریک لبیک دا ہر بندہ, تحریک لبیک دا ہر بندہ, تحریک لبیک دا ہر بندہ بے باک تے نڈر دلیر ہے. تحریک لبیک دا ہر بندہ بے باک تے نڈر دلیر ہے. رب نصرت نال نواز چھوڑے رکھا ٹی ایل پی جت بیرے. ایدے جذبے جوش جنون کڑیک, ایدے جذبے جوش جنون ظفر کر چھوڑیا کفر کو زیرے. گستاخ دا زیرہ کڈن کی دے لبیک دا نعرہ ڈھیرے. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت.